ودا سمدے تتیاں ریتاں تے جدی سیج نبی دا ہاں ہاں بچ پینگے تابشاں دپ لگ دے جبریل کریں دا چھاں تے گھروار لوٹا کے دین بچائیں کتیار وصیت ماں جے جنگ ہوندی تاں سو رب دی کافی ایک عباس دانا کافی ایک عباس دانا میں ایک کلام پیش کرتا ہوں بڑا ہی اختصار دے نال سماعت کرنا بی بی نے آنکھیں آئے شمران روا دیتے کربل تو لے کے شام تائیں سفران روا دیتے کربل تو لے کے شام تائیں سفران روا دیتے اصغر بھی کس گیا اکبر بھی جن پیا اصغر بھی کس گیا اکبر بھی جن پیا او غازی جائے برادی وفاواں روا دیتے کربل تو لے کے شام تائیں سفران روا دیتے کربل تو لے کے شام تائیں سفران روا دیتے میں بڑی جلدی دے نال پڑھ رہا ہوں قبلہ شعر سماعت کرنا اور نہایت ہی توجہ نال سماعت کرنا افسوس امتیات کی تا نہیں کک حیا افسوس امتیات کی تا نہیں کک حیا زینب دکھی نو شام دے بازاراں روا دیتے کربل تو لے کے شام تائیں سفران روا دیتے بیمار کربلا دے اتائیں چیات کڑی بیمار کربلا دے اتائیں چیات کڑی او حکمت دے شہنشانو اللہ جانے کیڑے رنگ سماعت کر دے پایو قبلہ او حکمت دے شہنشانو قیداں روا دیتے کربل تو لے کے شام تائیں سفران روا دیتے اور اینڈ تے مولا کائنات دی بارگاہ وچ حاضری لگوانے ہیں جنت علی دی
تے میں وی علی دا میں جینا ویسا بیا کون ویسے جنت علی دی تے میں وی علی دا میں جینا ویسا بیا کون ویسے میں بڑا پائیدہ شعر اور ایک ہی شعر وعدے کے مطابق پیش کرنا ہے مولا علی تے ٹکٹاں ونڈیندن صدیق اکبر مہرا پلیندن صدیق اکبر مہرا پلیندن مہرا لواون صدیق کولوں میں جن ویسا بیا کون ویسی جنت علی دی میں وی علی دا میں جن ویسا بیا کون